اللہ دے پاک رسول فرماندے نے ایک بادشاہ نے ایک مستقل اپنا جادوگر رکھیا ہویا ہا۔ جادوگر نے آکھیا میں ہن بیٹھا میریاں قبر چ لتاں کیڑا ویلا جے میں ٹرک ونجاں، کوئی ایسا چھوکرا دے ہونہار، مسلم شریف حدیث ہے، زبردست عقل مند چھوکرا ہوئے جس نو میں سارا جادو پڑھا تے سکھا چھوڑا تاکہ یہ روٹین پیچھے چلی رہے۔ اسے کو ہونہار بچہ تلاش کیتا، اس در دے بھیجیا، ہر دیہاڑے وہ بچہ آوے ونجے، رستے دے اندر ایک اللہ دا ولی بھی بیٹھا ہوندا ہا، لکیا چھپیا، اسے دے راہ دے تھڑک کے آ بیٹھا جڑے راہ تو وہ چھوکرا لگدا ہا۔ جس ویلے وہ لگن لگا تا چھوڑ نو وہ سڈیا، 5 منٹ بہایا، چھوڑ نو آکھس میرا نام کہیں نہ دسے تے ان جڑے ہٹیا آیا گیا کر تو مینوں مل کے گیا کر۔ جادوگر کولو ونجے جادو سکھے، وقت جڑے بیٹھا رہے ادے اس ولی کولو، راہب عابد اس کو بیٹھا رہے، ایک دیڑے زیادہ دیر لگ گیا، آکھن لگا راہب آکھن لگا ونج ہون، آکھن لگا مینوں چس اتنی آ گئی جو دل تھا میں نہ ونجا کدائیں۔ اخیری اس راہب نے اس نو آکھیا ونج جادوگر در، جادوگر کول گیا تو اس ساحر نے اس نو ماریا کہ تو دیر لا تے کیوں آیا ہے۔ اس نے واپس ہٹ کے راہب نو دسے، اس راہب آکھیا جے اگا تے تیرے نال سختی کرے نا تو آکھے مینوں گھر والے ویلا نہیں ہون دیندے، تے جے گھر والے سختی کرنی تا آخر مینوں جادوگر نہیں ویلا ہون دے، گل وچ میری کہ نہ دسے۔ اللہ گل نہیں سمجھی تسا، دین سمجھاون دی خاطر بچے نو اے ڈھنگ پیا سکھائندا ہے۔ معلوم ہویا جتھے دین دی گل لا ونجے اتھے وہ جھوٹ نہیں بندا بلکہ وہ بھی عبادت بن ویندی ہے۔ دین دی خاطر اگر غلط بیانی سکھا رہا ہے تو وہ دین راسی پیا، وہ جھوٹ اللہ معاف کر دے سی۔ تے جے دنیا دی خاطر جھوٹ بولیندا پیا ہے تو پھر لا یجتمعان فی قلب مومن واحد، جھوٹ تے ایماندار دے دل وچ نہیں اکٹھے ہو سکدے۔ بہرحال وہ جس ویلے آیا بالآخر ایک دن جا رہا ہاں تے اس دے اگے معلوم کی تو بھائی اتنی ایک بلا تے دابت العرف آفت، اتنی آفت ہے کہ مخلوقات دا رستہ روک کے کھلوتا کوئی جانور، ہاتھی تو بھی وڈا جانور معلوم ہوئے، اور جس در منہ پاڑے بازیاں نو تے انہیں سا چھکے تے منہ وچ گھت لوے، اس بچے دے رستے دے آ گیا۔ اس ویلے اس بچے دا رستہ ہی رک گیا، آ کے تے اس ویلے راہب نو پتہ کوئی نہ، جادوگر نو پتہ کوئی نہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس بچے ہی تھائیاں کہ اللہم ان کنت حقا، اللہ جے تو سچا ہے اس بلا نو میرے رستے تو ہٹا۔ جے راہب تیرا سچا ایماندار بندہ ہے تو دی سچائی دی برکت نال نو ہٹا، تاں پتہ لگا او جڑا جانور زمین کو لو آسمان توڑی معلوم ہوندا بالکل دھواں دھار تے سواہ ہو گیا، رستہ فارغ ہو گیا، اپنے رستے تے بچہ چلیا گیا، حتیٰ کہ نتیجہ کے نکلے ہے ادو ہو کے واپس آندا ہے، اپنے راہب نو ون کے دسیندا ہے اج انج گل میں آندا پیاں تے رستے دے اگوں بلا کھلی آئی ایک، میں انج جا کے اللہم انکا انکا حق، اللہ جے تو حق ہے تیرا او بندہ جے حق مسئلہ بیٹھا دسیندا تیری توحید دا توال اس بلا نو ہٹا، میں یو حوالہ دتا ہے اللہ توحید دا حیا کر کے اس بلا نو مصیبت بنا دیتا ہے۔
اس ویلے او راہب آکھن لگا میرا پتر خیال کرے جڑے مقام تے تو پہنچنا ہے اللہ تینوں پہنچا دیتا ہے، میرے نالوں بھی اللہ تینوں زیادہ مقام دے دیتا ہے. اتنا تا اعتقاد میرا بھی اپنے اللہ دے نال کوئی نہیں جتنا تینوں اللہ کریم نے نصیب کیتا ہے. ہن خیال کریں اے نظر بد نہ لگ ونی کدائیں تھڑک نہ ونی مگر اے مرتبہ کدائیں ضائع نہ کر کھلویں، لہذا بھاویں مار بھی پائے ونی مینوں یقین ہے تیرے اوتے ازمائش بڑی آونی ہے، پر تینوں مت پیا دینا جے تیرے اوتے ازمائش آ ونی تے میرا نام نہ پے. اس واسطے جڑے وجکارا سنی گیا ہے پوری کائنات دے اندر کہ واقعی ایک چھوکرا تا بہت وڈا جادوگر بن گیا، انہاں الو دے پٹھیاں نو کہ پتہ جو کیڑا دوا کیتا ہے، بادشاہ سمجھیا جو وڈا اچا جادوگر رہے، حتیٰ کہ بادشاہ دے سر دا نوکر انا بیٹھا ہوندا کول، اونوں پتہ لگا چپ کر کے لگا گیا، بچے نو آکھن لگا ہاں اولائے لکا اجما ان شفیتنی، یار سارا مال تیرا ہے، وہ بچے چھوارا جے کر مینوں اکھی ڈھئی ونجن واپس تا بالکل ٹھیک ہے، سارا مال تیرا ہے. اس ویلے ہو سکے اللہم ان کنتا بے وحدتک حق، اللہ جے تیری توحید سچی ہے تیرے بغیر اور کوئی حرکت دیون والا نہیں، تیرے بغیر کوئی ہلدیاں نو روکن والا نہیں، تیرے بغیر کوئی رکیاں نو ہلاون والا نہیں، تیرے بغیر کوئی روندیاں نو ہساون والا نہیں، تیرے بغیر کوئی ہسدیاں نو رواون والا نہیں، تیرے بغیر کوئی اندر دے حال جانن والا نہیں. اللہ مقابلہ لگا کھلائی کفر تے شرک دا، ادو ساحر تے ادو راہب، اللہ جے کرے مقابلے دے وچ اپنی توحید دی لاج رکھنی ہے تینوں شفا دے، اجڑ گلا کھلا کریندا تے نوجواناں تر اکھی اودیاں واپس آ گئیاں. جلے ویندا ہے بادشاہ دے دربار دے اندر، بادشاہ وے دادا یار اکھی کدو لیاں نہیں، بادشاہ نو وادا جڑے چھوار نو جادوگر بنائندا پیا ہے، وڈے ٹاپ دا جادوگر بن گیا، وڈا اونچا جادوگر بنیا ہے، جدے ہاتھ مریندا ہے ادوں سجا کھاؤ ویندا ہے، جڑے پاسے اشارہ کریندا ہے ادوں اکھی ڈھئی ویندیاں. بادشاہ نے اس نو آکھیا ہے کہ آ میاں او چھوار نو لایا، او چھوکرا آ گیا. بادشاہ تھاپڑا پیا مریندا ہے اودے کندھ دے اوتے، آدا واہ بھائی واہ وڈے اونچے جادو نو پہنچ گیا ہے. او آکھے لگا نا مرادا ہن آ گئی ازمائش وچ بچے دی جندڑی. اللہ کریم اتھے قوم نو موقع پہ دیندا تے دسیندا پیا ہے. بچے آکھیا ہے او نا مراد ذلیلا میں جادو شادو کدے نہیں کیتا، ان اللہ یشفی، اللہ ہی شفا دیون والا ہے، میرا تا ایو کمال ہے جو اللہ کریم نو سڈے نا، پر شکر ہے جداں بھی سڈ مارا ہے اللہ میرا سڈ کدی ضائع نہیں کیتا. اس آکھیا ہاں ایک گل ہے، اکھے دس تیرا رب کون ہے؟ اکھے ربی اللہ، میرا رب وہ کھائے مینو چھوڑ کے میرے معبودہ نو چھوڑ کے دوے رب بنائے نہیں. معلوم ہوندا تینوں تا کوئی دھکر لگ گیا ہے. حتیٰ کہ اس آکھیا انج کرو لائے جاؤ اس چھوکرے نو. اب بادشاہ نے اپنی فوج نو آکھیا لائے ونجو پہاڑ دی چوٹی تے، جڑے ویلے جنیا جو اتھوں ڈٹھا ہویا کدائیں بچ نہیں سکدا، اتھوں دھکا دیا جو ٹوٹے ٹوٹے دیو ونجن. معصوم بالے 8-10 سال دا ہے تے اگوں لگ کے بھنا ویندا ہے انہاں دے، حتیٰ کہ انج معلوم ہوندا پچھلے تا تڑپ دن مگر بچے نو کوئی تڑپاٹ کوئی نہیں. انج معلوم ہوندا جو عید دے اوتے واندا پیا نماز عید دی شرکت کرن واسطے ایڈا خوش ہو کے ویندا پیا ہے. تم تراک دے نال جلے چڑھا کے لائے گئے، جلے چوٹی تے چڑھ کھلوتر اس ویلے رستے چاہتا گیا اللہ سائیاں میری کانڈ نہ لگن دے نہیں تا تیری توحید دی شکایت.
تیری توحید دی شکایت نہ ہو ونجے میری کنڈ نہ لگن دے میرے جائے لکھاں قربان ہو ونجن پر توحید دا خیال کرے میں غریب دی درخواست پیا جڑے ویلے اتاں گئے تاں جو دھکا دیون لگے پیر تلکیا نے ایک ڈٹھا ہے وت پہاڑ نے اتنا الٹ کھادا ہے کہ سارے دے سارے تلے آ گئے تے او وت پہاڑ دے الٹے پاسے تے اللہ نے بچے نو کھلار دیتا ہے تلے لے کے آ گیا ہے بادشاہ نو آ گیا ہوں میں وعدہ کدے گئے نہیں مار کا اکھے ٹر گئے نہیں جہنم وچ سورا وت بادشاہ نے ایک فوج تیار کیتی تے آکھنے اذهبوا به الى کرکورن ونجو ون کے کشتی دے اوتے نو دریا دی ہاتھ وچ ون کے اوتھے کشتی نو الٹا دیویا یا دھکا تے دیویا ہے جلے لے گئے کشتی درمیان دے اندر نتیجہ کے نکلیا ہے ہاتھ وچ جتھے پانی دا گھنور آیا ہے جو کشتی الٹی ہے سارے خپ ہو گئے تباہ تے برباد کشتی دی کنڈ دے اوتے اللہ کریم نے بچے نو بہا دتا بچہ بہ گیا ہے کشتی دی کنڈ دے اوتے تاں جو کشتی آ گئی ہے سامنے دریا دے کنارے تے لگی ہے بچہ اتو لتھا ہے لے کے سیدھا بادشاہ در لگایا ہے آنکھیں لگا آ گیا ہوں وت او آنکھیں لگا ہاں آ گیا ساری کائنات ہول پئی کھلوتی ہے آمنا بے رب الغلام آمنا بے رب الغلام آمنا بے رب الغلام آمنا بے رب الغلام یار اسا بھی منیا اس خدا نو جڑا اس چھوکرے دا خدا ہے دوے خداواں دی ضرورت کائیں نہیں آمنا بے رب الغلام آمنا بے رب الغلام آمنا بے رب الغلام آمنا بے رب الغلام تاں جو پرتے آئے اس آدمی در جڑا آدمی دا سر دا نوکر رہا اس نو آدھا تو ہوندا سو آدھا میں کیا کراں میرا تا ایمان ہو جڑا اس بال والا ایمان ہے حتیٰ کہ او دے سر دے اندر وضع من شعر او تے سر دے کلوتری چ رکھی اس تے چروا دتا ہے حتیٰ کہ وقت راہب دے آیا ہے راہب نو آکھیا تے کہ کیتا ہی اس آکھیا میں کچھ نہیں کیتا تیری حکومت دا ستیا ناس ہونا ہے جڑا اللہ پاک دے ہوندیاں اور کوئی مشکل کشا بنائندا ہے حاجت روا بنائندا ہے او بھاویں جڑا اونچا لاٹ ہی کیوں نہیں اللہ کریم نو انج ذلیل کرنا ہے حتیٰ کہ وضع من شارو علی مفرق راسی اللہ دے پاک نبی فرماندے کلوتری اس راہب دے ولی دے سر دے تے رکھیو نے چھک کے دو ٹوٹے کر دتو نے مگر وقت اس بچے دے مارن دی تجویز ہو گئی کوئی نہ ماریا جا سکیا بالآخر او بچہ ہی نہیں کریندا ہے اس نو آدھا ٹل لا لینا مرادا میری باغ ڈور میرے اللہ دے ہاتھ چ تو مینوں نہیں مار سکدا جڑے ویلے بادشاہ حیران ہو گیا ٹولیاں دیاں ٹولیاں دھما مچیاں ہوئی بال دیاں جڑا آندا آمنا بے رب الغلام آمنا بے رب الغلام آمنا بے رب الغلام میں غلام اس چھوکرے دے خدا نو منیا ہے اس ویلے تنگ ہو گیا بادشاہ جڑے اس ڈٹھا اس بچے ہن اے آپ بھی تنگ ہے تے باقی دنیا بھی راندی ہے جیڑی او بھی کسے طریقے نال مسلمان ہو اسلام دا نقصان نہ ہوئے میری جان لگی ونجے تا لگی ونجے مسلمانہ دا نقصان نہ ہوئے اس واسطے آکھن لگا اعلان کر کے میدان دے اندر مارکا گل سنو او بادشاہ تو بھی گل سن پاویں ٹل لا لائے تو مینوں مار نہیں سکدا ہاں جویں میں تینوں آکھاں اونج تیر مار تا میں مر ویساں مذہب میں چھوڑ نہیں سکتا بلے بلے بڑی گل اج تو لوگ برادری کی خاطر بن کے کلاں دے چاول کھاندے کہ کراں مڑ برادری جو ہوئی کھلا تے کھلا ہی نہیں اور کچھ تانوں نہیں پیا کئی سمجھ آتی پئی اللہ نال ایک بار وفا کر خدا تیری کدے بھی بے عزتی برداشت نہ کرے سی اللہ نال لا تا صحیح یہ آدھا مڑ کے کرایا ہو کتھائی وستی والے جو شہر والے جو کسائی ہو تو مڑ کوندے بیٹھے ہو مڑ کھاونی تو
تینوں کو کتا کوتے چ کھوائے تائیں تو اکھی لوٹ کے کھا وجنا مشکوک غذا تے حرام غذا کھا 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 کے نسلیں ہی حرام دیاں ہو گئیاں عقیدے ہی حرام دے دولتیں ہی حرام دیاں اولادیں ہی حرام دیاں پھر اساں کیویں حلال دے بن سکنے ہیں جلے سارا کچھ حرام دا بنیا پیا اے وی تے کہیں ماں دا پتر ہے جڑا تلی تے جان رکھے کھلا اس نو آدھایا میں تینوں دساں کیویں میں مر سکنا ہوں اللہ پاک نو آدھا اللہ میں اپنی جان دیون دا ارادہ کر لیا میری منظور کر کیوں جو جڑے مسلمان ہوئے کھلن انہاں دے تھڑکن دا بھی موقع باقی نہ رہ ونجے تے جڑے باقی راندن او بھی آ ونجن میں نہ راہ تا چنگا ہے 1034 کروڑ دی آبادی تا توڑے تیرے دربار چا ونجے اس واسطے دل چ خیال آ گیا جو واقعی ٹھیک ہے اللہ دے اگوں گل کر کے اس نو آدا انج کر آ پیڑ تے میدان کھلے میدان دے اندر گھوڑے میدان چلائیں اوتھے پہنچ گیا ہے آپ اچھی جگہ تے کھلو رہا ہے تے بادشاہ نو آکھیا ہے انج کر اے میری تیر کمان جڑی ہے اے دے اس کور دے وچوں ایک تیر کٹ لائے تے اپنی کمان چ رکھ تے انج کر کے آکھ بسم اللہ رب الغلام تیر کر کے مارتے آکھ برکت نہ اس اللہ دے جڑا غلام دا رب ہے جڑا اس چھوہر دا مشکل کشا ہے میں او دی برکت نال تیر پہ مرے نا ادو کن رکھ کھلوتا ہے یا تیر کن چایا ہے تے ادلے کن چو ٹپ گیا ہے اتھائی ہاتھ رکھ کے آدھا فزت ورب الکعبہ میں کامیاب ہو گیا دنیا جڑے ویلے ڈٹھا جو جویں اس چھوہر آکھیا ہے اونجو موت آئی ہے اونج نہیں آونی جویں اے کریندا رہیا ہے اس وقت جتنے بچدے کھلیان 34,000 دی نفری کٹھی آکھیا لا الہ الا اللہ رحمت تیری لا الہ الا اللہ برکت تیری لا الہ الا اللہ مدد تیری لا الہ الا اللہ نصرت تیری لا الہ الا اللہ ساری کائنات وچ گونج وج گئی آمنا برب الغلام آمنا برب الغلام آمنا برب الغلام جدا اس ڈٹھا ہن تے سارے لوگ مینوں کھاندے اے تا کلمے دے گھمکار چاڑی کھلن او تے وزیر آکھیا ہن انج کر ایک خندق کھدوا چیخا بنوا چیخا دے اندر انج کر انہاں نو وچ سٹیندا ون تے ٹھکے دیندا ون تاکہ ڈر دی وجہ کو لوگ کلمہ چھوڑ دے اللہ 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 دے پاک رسول گل سنائندے تے صحابہ کرام رو رو کے اپنی داڑھیاں پسائی بیٹھے اللہ اللہ اخیری چیخا تیار کیتا گیا اللہ کریم نے اس دے بارے دے اندر پوری سورت نازل کیتی ہے سورت بروج جڑے ویلے تیار کیتا گیا چیخا خدکا تیار کیتیاں گئیاں کہ ہوندا وقت جنہاں نو آکھے یار چھڑیں دے ہوئے مذہب کے کوئی نہ او گل پیچھے سنن تے چھال پہلو چا مارن آخر آمنا برب الغلام آمنا برب الغلام یا گل بھی کرے دے ونجن چھوہر دے خدا نو منیا سے چھوہر دے خدا چھوہر دے خدا آج تو وڈے وڈے مفتی حرام خور ہیں وڈے وڈے شیخ الحدیث وڈے وڈے مفتی مگر جو بلیشن اللہ دے دین دے خلاف اللہ دی توحید دے خلاف ایمان ہوئے این جو 80 سال دے ودے آدھون اسا تا چھوہر دے خدا نو منیا چھوہر دے خدا نو منیا جان اپنی دے دیتی ہے صرف اس واسطے کہ مسلمانہ دا نقصان اللہ دی توحید دا نقصان نہ ہوئے میں ایک گیا چنگا ہاں باقی سارے آئے چنگے چنانچہ بندے چھالاں پہ مرندن اللہ فرماندا ہے
اس لیے انج تماشا لگا کھلوتا کہ والسماء ذات البروج، مینو آسمان دی قسم ہے جندے وچ میں برج ٹھوکے ہوئے، والیوم الموعود، اس دن دی قسم ہے جڑے دیاڑے یا ٹھا پھا میں لاونی ہے قیامت وچ، وشاہد ومشہود، اتے مینو اس دن دی قسم ہے جڑے دیاڑے ظالم بھی مظلوم بھی کٹھے ہو ونجنے تے اتے گواہی دیون والا میرا لشکر بھی آ ونجنا وکیلاں دا، وشاہد ومشہود، قتل اصحاب الاخدود، شالا ٹوٹ مرن او کھندکا کھودن والے،